کتاب ویکھو، ہیر وارث شاہ۔ اوہ نکر تے تہانوں غالب دی کتاب نظر آ رہی اے، دیوانِ غالب۔ اس توں علاوہ برہان وانی دی کتاب وی پئی اے تے نال ای بھٹو صاحب دی وی۔ ویکھو سیل 50 روپے، ایہہ 50-50 روپے دی ساری بکس۔ ایہہ یوگا دی کتاب پئی۔ اسے قسم دیاں ہر بندے دے اپنے ٹیسٹ دے حساب دی ایہہ کتاباں دا خزانہ ہیگا وے ایتھے۔ ایتھے تہانوں حدیث دی کتاباں وی مل جان گیاں۔ ایہہ ویکھو مسلم شریف تہانوں نظر آ رہی اے، قصص القرآن، اوہ سامنے تہانوں صحیح بخاری وی نظر آ رہی اے۔ ایہہ وی حدیث دی کتاب اے۔ ایہہ سٹال زیادہ تر انگریزی بکس دا ہیگا وے۔ جیہڑا ترک ڈرامہ بہت چلیا پاکستان چ، سلطان سلیمان، اوہدی بکس اور سٹرگل آف انڈیپینڈنس ہے، پورا البم ہے اردو دے وچ۔ ٹھیک ہے۔ نمودِ سحر، تحریکِ پاکستان کی مصور کہانی۔ ایہہ پوری جدوجہد تحریکِ پاکستان دی بما تصویراں دے نال ایہہ تہانوں پورا البم جیہڑا ہیگا چوہدری رحمت علی صاحب، تسی ویکھ سکدے او، تے علامہ اقبال صاحب دی تصویر، بالکل اوہناں دی پرانی اخباراں دا جیہڑے ہیگے نیں پورشن لگے ہوئے نیں ایہناں دے وچ۔ پنڈت مدن موہن۔ سر، ایہہ کتاب the price کی ہیگی اے؟ سر، 5000 روپے۔ 5000 روپے پرائس ہیگی اس کتاب دی۔ بالکل پرانے اخبارات پئے نیں ایہناں کول۔ 75 دے۔ 75 دے۔ بھٹو صاحب دی فوٹو۔ ایہہ وی پرانا اخبار ہیگا وے، مساوات۔ ایہہ وی 70s دے ہیگے نیں، کیونکہ بھٹو صاحب دی فوٹو نظر آ رہی اے۔ بالکل، 47 تے 46 دے وی پئے نیں اخبار۔ 47 تے 46 دے وی پئے نیں۔ ٹھیک ہو گیا۔ نذیر بھائی، کدوں توں ایہہ سٹال ایتھے لا رہے او تے کنا عرصہ ہو گیا؟ سر، میں 96 توں ہیگا تے۔ 96 توں ہیگے او۔ تے سر، ایہہ ہر سنڈے دے سنڈے ایتھے سٹال لگدا اے؟ بالکل سر، ہر اتوار۔ تے ٹائمنگ اوہدی دس سکدے او؟ سر، صبح فجر توں بعد شروع ہوندا اے، شامی 7 وجے تک۔ صبح فجر توں شامی 7 وجے تک۔ اس دوران جیہڑا مرضی آوے تے اوہنوں اوہدے ٹیسٹ دے حساب دی اس پورے بازار چوں لبھ جائے گی چیز۔ جی سر، بالکل، جیہڑا اوہناں the customer the test ہوندا نا، اس توں وی ودھ کے اوہناں نوں چیزاں ایتھے ملدیاں نیں۔ تے ہسٹوریکل چیز۔ ہسٹوریکل سر۔ تے ایتھے بکس ایسیاں وی مل جان گیاں جیہڑیاں ہزاراں سال پرانیاں ہون گیاں؟ جی سر، 500-500 سال، 700 سال پرانی سر کتاباں اسی سیل کیتیاں نیں۔ ٹھیک اے۔ ہینڈ رٹن بکس، قلمی ہتھ دیاں لکھیاں کتاباں۔ ہتھ دیاں لکھیاں ہوئیاں۔ ٹھیک اے، زبردست۔ اچھا، سامنے ویکھو مشل اوباما، اتے تھلے، تھلے اوباما اے تے اتے مشل اوباما، ایہناں دی بکس وی پئی اے۔ شیخ صاحب، کنا عرصہ ہو گیا ایتھے سٹال کر رہے او؟ میرے دادا جی، میرے پردادا جی، میرے ابا جی اور میں اپنے خاندان چ چوتھی پیڑھی چ ہاں۔ ایوبی دور توں میں ایہہ کتاباں ویچ رہیا ہاں۔ ٹھیک اے۔ اور نیو جنریشن، نیو یوتھ ہے نا جیہڑی، جی۔ اوہنوں پیرنٹس دنیا جہان دی ساریاں چیزاں پرووائیڈ کردے نیں، ڈریس، گڈی، کوٹھی، رہائش، فوڈ، لیکن اسی اوہناں نوں ایہہ کہیا کہ اکو ہی تہاڈے ذمے کم ہیگا کہ پڑھو۔ سانوں، میرا مطلب ہے کہ دکاناں، مارکیٹ، فوڈ، جس طرح فوڈ سٹریٹ بنائی گئی نا، books proper book street ہونی چاہیدی اے۔ جدوں اندھیری آندی اے، بارش آندی اے نا، جس وقت ساڈیاں کتاباں بھج جاندیاں نیں، سانوں بڑا بہت نقصان ہوندا۔ جتیاں شو روم دے وچ لگیاں ہوئیاں نیں۔ ہاں جی۔ سٹارلائٹ تے جتیاں جیہڑیاں شو کیساں چ لگیاں، کتاب زمین تے لگی آ، دیکھ لو تہاڈے سامنے۔ بالکل انج ای، کتاب زمین تے لگی، پورے روڈ تے تہانوں نظر آئے گا تے جتیاں شروع چ۔ روڈ دے اتے تہانوں علم، زمین دے اتے کتاباں تہانوں پئیاں نظر آ رہیاں تے جتیاں جیہڑیاں ہیگیاں اوہ اندر سٹینڈاں چ، شیشیاں چ لگیاں ہوئیاں۔ ہو گئے، ایہہ ویکھو، ڈھیری لگی ہوئی اے کتاباں دیاں۔ جیہنوں جو وی فلیور چاہیدا ہیگا وے، اوہ ایتھے تہانوں ایزیلی مل جائے گا۔ تھوڑا جیہا ٹائم سپینڈ کرنا پئے گا تہانوں، تہاڈے فلیور دے حساب نال ایتھے ہر قسم دی کتاب مل جائے گی تے مناسب قیمت ہیگی، کتھے 50 روپے، کتھے 100 روپیہ، کتھے 200۔ اوہ سامنے پورٹریٹ نظر آ رہیا تہانوں بابائے قوم دا تے نال محترمہ بی بی شہید دا پورٹریٹ۔ کسے گھر تہانوں شادر نادر ایہہ تہانوں ریڈیو نظر آن گے، جیہڑے ٹیکنالوجی جدوں آئی سب توں پہلے ایہہ۔ تسی طبلے ویکھو، نال ای تسی اوہ ویکھو سرنگی جی جیہڑی وجاندے نیں۔ اچھا، ایہہ جیہڑے میں چوک کھڑا واں، اس چوک نوں انارکلی چوک کہندے نیں۔ سامنے لاہور میوزیم تہانوں نظر آ رہیا ہوئے گا۔ رائٹ سائیڈ دے اتے وی ایہہ نویں انارکلی تے نال ای ایہہ سٹارلائٹ دی شاپ ہیگی اے جتیاں دی۔ تے رکیا میں ایتھے صرف اس واسطے ہاں کہ تسی ویکھو لیفٹ سائیڈ دے اتے شیشیاں دے وچ جتیاں پئیاں نیں تے نال ای تہاڈے ایتھے علم دا خزانہ شروع ہو جاندا اے کتاباں دی شکل دے وچ، جیہڑا تہانوں روڈ دے اتے نظر آئے گا۔ فٹ پاتھ دے اتے، زمین دے اتے پیا ہویا تہانوں نظر آئے گا۔ ایہہ پہلی شاپ ہیگی اے تے اوہنے باہر سٹال لایا بندے نے۔ باقی سارا تہانوں ایتھوں توڑ اگے تک پوری سٹریٹ جیہڑی ہے نا، ایہہ تہانوں میں وکھانا واں تے تہانوں زمین دے اتے قیمتی توں قیمتی کتاب پئی نظر آئے گی یا سٹال دے اتے۔ ہر قسم دا فلیور ایتھے تہانوں مل جائے گا ویکھن نوں۔ انگریزی دی، فارسی دی، پنجابی دی، اردو دی، ہر قسم دی کتاب، نویں، پرانی، 100-100 سال پرانی کتاب، ہزاراں سال پرانی کتاباں تہانوں ایتھوں مل جان گیاں۔ پر کتاباں تسی ویکھو، ساریاں فٹ پاتھ دے اتے پئیاں ہوئیاں نیں۔ میری نظر پئی تے میں بریک لا دتی۔ میں کہیا ویڈیو جیہڑی ہے ایہدی بننی چاہیدی ہے۔ کتاب ویکھو، ہیر وارث شاہ۔ بابا وارث شاہ دی ہیر وارث شاہ والی کتاب۔ اس توں علاوہ بہت ساریاں، ڈھیر ساریاں کتاباں۔ اوہ نکر تے تہانوں غالب دی کتاب نظر آ رہی ہے، دیوانِ غالب۔ ایتھے کتاباں دا خزانہ تہانوں ملے گا، پر تہانوں ملے گا اسے شکل دے وچ روڈ دے اتے پیا ہویا۔ تے انج ہی لوگ آ کے ایتھے بائے کردے نیں بکس، تے بہت ہی مناسب قیمت دے اتے تہانوں مل جان گیاں۔ ہر قسم دی کتاب، اسلامی کتاب، ہر قسم دی کتاب ایتھے تہانوں ویکھن نوں مل جائے گی۔ ہسٹوریکل بکس، سپورٹس دے لحاظ نال جیندا جیویں the test ہیگا، اس حساب دی کتاب ایتھوں ایزیلی اوہنوں مل جائے گی۔ تھوڑا جیہا اوہنوں پھرنا پئے گا، تلاش کرنی پئے گی، پر اوہ چیز اوہنوں ضرور ملے گی۔ اچھا، اس پھٹے دے اتے زیادہ تہانوں انگریزی دی کتاباں نظر آن گیاں۔ اس توں علاوہ برہان وانی دی کتاب وی پئی ہے تے نال ہی بھٹو صاحب دی وی۔ ہر قسم دی کتاب تہانوں ایتھوں مل جائے گی، پر یا پھٹے تے ہوئے گی یا روڈ دے فٹ پاتھ دے اتے ہوئے گی۔ ایہہ ویکھو۔ تہانوں نظر آ رہیا ہوئے گا، کافی لوگ جیہڑے ہیگے نیں ایتھے بکس ویکھ رہے نیں۔ ویڈیو بنان دا مقصد تہانوں دسنا کہ لاہور شہر دے وچ اگر کوئی رہندا وے، اوہنوں کسے وی قسم دی بک چاہیدی ہیگی تے ایتھے مال روڈ دے اتے ایہہ ویکھو سیل 50 روپے، ایہہ 50-50 روپے دی ساری بکس بہت ہی مناسب قیمت دے وچ ایتھے تہانوں بہت ہی نالیجیبل کتاباں مل جان گیاں۔ ویکھو سیل 50-50 روپے۔ ایہہ یوگا دی کتاب پئی۔ اسے قسم دیاں ہر بندے دے اپنے ٹیسٹ دے حساب دی ایہہ کتاباں دا خزانہ ہیگا وے ایتھے۔ ہر قسم دی کتاب تہانوں جیہڑا ہیگا اوہ دور تک ویکھو بکس ہی بکس ہیگے نیں۔ ایہہ دھپ ہن چلی گئی ہے تے اتوں جیہڑا ہیگا دھپ دے بچاؤ واسطے جیہڑے لائیاں سن چیزاں شامیانہ ٹائپ، اوہ وی اتار رہے نیں۔ ایتھے تہانوں حدیث دی کتاباں وی مل جان گیاں۔ ایہہ ویکھو، مسلم شریف تہانوں نظر آ رہی اے، قصص القرآن تے ایہہ ساریاں تہانوں اس پھٹے دے اتے زیادہ تر، سوری، دین دے اسلامی بکس زیادہ تہانوں ایہدے تے نظر آ رہیاں۔ اوہ سامنے تہانوں صحیح بخاری وی نظر آ رہی اے، ایہہ وی حدیث دی کتاب اے۔ تے نال ای اے بچیاں دی بکس، کارٹون، سنڈریلا ٹائپ۔ ایہہ سٹال پورا ہیگا 100 روپے، 100 روپے دی بک ہیگی اے۔ ایہہ وی 100 روپے دی ہیگی اے۔ ایہہ وی سٹال 100 روپے دا ہیگا وے۔ ایتھوں کجھ بکس ہن میں وی بائی کراں گا تے جلدی نال تہانوں مختصر جیہا وزٹ کرا دیواں، تاکہ ایہہ بکس جیہڑیاں ہیگیاں، 200 روپیہ لکھیا ہویا سیل۔ ایہہ سٹال زیادہ تر انگریزی بکس دا ہیگا وے۔ ایہہ سامنے بکس جیہڑیاں ہیگیاں، تہانوں تاریخ دے بارے زیادہ تر ملن گیاں۔ ایہدے وچ ایہہ بکس تہانوں، جیہڑا ترک ڈرامہ بہت چلیا پاکستان چ، سلطان سلیمان، اوہدی بکس، ہور وی ہسٹری توں ریلیٹڈ۔ میں اگے وی تہانوں دسیا، ہر قسم دا فلیور، ہر قسم دے ٹیسٹ دے حساب دی بک ایتھوں تہانوں بہت ای مناسب پیسیاں دے وچ مل جائے گی۔ ایہہ 50 روپے لکھیا ہویا، مختلف قیمتاں ہیگیاں، 200 اے۔ اردو میں ہے۔ سٹرگل آف انڈیپینڈنس اے، پورا البم اے اردو دے وچ۔ یہ اردو میں سے ہے۔ ٹھیک اے۔ نمودِ سحر، تحریکِ پاکستان کی مصور کہانی۔ ایہہ پوری جدوجہد تحریکِ پاکستان دی بما تصویراں دے نال ایہہ تہانوں پورا البم جیہڑا ہیگا چوہدری رحمت علی صاحب، تسی ویکھ سکدے او۔ تے علامہ اقبال صاحب دی تصویر۔ اخبارات پرانے۔ بالکل، اوہناں دی پرانی اخباراں دا جیہڑے ہیگے نیں پورشن لگے ہوئے نیں ایہناں دے وچ۔ پنڈت مدن موہن۔ سر، ایہہ کتاب the price کی ہیگی اے؟ سر، 5000 روپے۔ 5000 روپے پرائس ہیگی اس کتاب دی۔ اگر کوئی ہسٹری دے نال لگاؤ رکھدا ہیگا وے تے اوہ ایہہ نذیر صاحب دی شاپ the number وی اسے ویڈیو دے وچ تہانوں مل جائے گا تے پچھے تسی ویکھیا وی ہیگا، تے تسی رابطہ کر کے ایہہ کتاب لے سکدے او۔ ایہدے علاوہ سر، میرے کول پرانے اخبارات وی نیں۔ بالکل، پرانے اخبارات پئے نیں ایہناں کول۔ 75 دے۔ 75 دے، بھٹو صاحب دی فوٹو۔ ایہہ وی پرانا اخبار ہیگا وے، مساوات۔ ایہہ وی 70s دے ہیگے نیں، کیونکہ بھٹو صاحب دی فوٹو نظر آ رہی اے۔ میرے کول 47 تے 46 دے وی پئے نیں اخبار۔ 47 تے 46 دے وی پئے نیں۔ ٹھیک ہو گیا۔ سر، اپنا ناں نذیر اے؟ سر، محمد نذیر۔ محمد نذیر۔ نذیر بھائی، کدوں توں ایہہ سٹال ایتھے لا رہے او تے کنا عرصہ ہو گیا؟ سر، میں 96 توں ہیگا تے۔ 96 توں ہیگے او۔ جی سر۔ تے سر، ایہہ ہر سنڈے دے سنڈے ایتھے سٹال لگدا اے؟ بالکل سر، ہر اتوار۔ تے ٹائمنگ اوہدی دس سکدے او؟ سر، صبح فجر توں بعد شروع ہوندا اے، شامی 7 وجے تک۔ صبح فجر توں شامی 7 وجے تک۔ اس دوران جیہڑا مرضی آوے تے اوہنوں اوہدے ٹیسٹ دے حساب دی اس پورے بازار چوں لبھ جائے گی چیز۔ جی سر، بالکل، جیہڑا اوہناں دا کسٹمر the test ہوندا نا، اس توں وی ودھ کے اوہناں نوں چیزاں ایتھے ملدیاں نیں۔ تے ہسٹوریکل چیز۔ ہسٹوریکل سر۔ تے ایتھے بکس ایسیاں وی مل جان گیاں جیہڑیاں ہزاراں سال پرانیاں ہون گیاں؟ جی سر، 500-500 سال، 700 سال پرانی سر کتاباں اسیں سیل کیتیاں نیں۔ ٹھیک اے۔ ہینڈ رٹن بکس، قلمی ہتھ دیاں لکھیاں کتاباں۔ ہتھ دیاں لکھیاں ہوئیاں۔ جی سر۔ ٹھیک اے، زبردست۔ اچھا نذیر بھائی دا ایہہ شاپ دا جیہڑا ہیگا، تہانوں دوبارہ نمبر وی شو ہو رہیا تے مال دے اتے ایہہ جیہڑا سٹال لگا ہویا تے اس پوری جگہ دے درمیان دے وچ جیہڑا ہیگا نا، ایہناں دا ایہہ سٹال ہیگا وے۔ تے موبائل نمبر وی شو ہو رہیا۔ اگر کوئی انٹرسٹڈ ہویا تے ضرور آ کے ایہناں کولوں تہانوں کافی چیزاں مل جان گیاں۔ کتاباں جیہڑیاں اینٹیک بکس میری دکان تے ہوندیاں نیں۔ اچھا، اچھا، دکان کتھے ہیگی تہاڈی؟ دھرم پورہ تہاڈی دکان اے تے تسی ہر سنڈے دے سنڈے 96 توں ایتھے سٹال لا رہے او۔ ٹھیک ہو گیا۔ چلیں، بہت شکریہ، thank you جی۔ جی، اللہ حافظ۔ جی بالکل، ایہہ سامنے والا سٹال وی ایہناں دا ای ہیگا وے، نذیر اولڈ بک شاپ۔ تے ایہہ ایتھے ایہناں نے ایہہ سیل لائی ہوئی کتاباں دی، 100 روپے دے حساب نال ہر قسم دی کتاب جیہڑی ہیگی ایتھے تہانوں مل جائے گی ایتھے۔ میڈیا والے بھرا وی آئے ہوئے نیں تے کوئی رپورٹنگ ہو رہی اے۔ اچھا، میں تھوڑا جیہا رہ گیا، تہانوں وکھاندا جاواں تے فیر میں وی جیہڑا ہیگا کتاب ہیگی اے، بائی کرنی ہیگی۔ ایہہ وی سٹال جیہڑا ہیگا انگریزی دا ہیگا جے۔ ایتھوں تہانوں سامنے ویکھو مشل اوباما، اتے تھلے، تھلے اوباما اے تے اتے مشل اوباما، ایہناں دی بکس وی پئی اے۔ تے ایہہ جیہڑا ہیگا تہانوں سٹال، رسالے مختلف، اردو انسائیکلوپیڈیا تے ایتھے وی تہانوں کافی چیزاں مل جان گیاں ویکھن نوں۔ السلام علیکم سر جی، کی ناں اے اپنا؟ شیخ عبدالحق۔ شیخ عبدالحق صاحب۔ شیخ صاحب، کنا عرصہ ہو گیا ایتھے سٹال کر رہے او؟ میں، میرے دادا جی، میرے پردادا جی، میرے ابا جی اور میں اپنے خاندان چ چوتھی پیڑھی چ ہاں۔ ایوبی دور توں میں ایہہ کتاباں ویچ رہیا واں۔ ٹھیک اے۔ اور نیو جنریشن، نیو یوتھ ہے نا جیہڑی، جی۔ اوہنوں پیرنٹس دنیا جہان دی ساریاں چیزاں پرووائیڈ کردے نیں، ڈریس، گڈی، کوٹھی، رہائش، فوڈ، لیکن اسی اوہناں نوں ایہی کہیا کہ اکو ای تہاڈے ذمے کم ہیگا کہ پڑھو، لیکن اوہ انٹرنیٹ تے موبائل دے چکراں چ یوتھ پئی ہوئی اے۔ جی۔ کتاب ول کسے دا توجہ نہیں ہیگی۔ ساڈی، بالکل، سیل ہیگی سی پہلے 10,000 روپیہ، ہن رہ گئی 500، 600، 700۔ خرچہ نہیں پورا ہوندا، سیل مین دی تنخواہ نہیں نکلدی، گودام دا کرایہ نہیں نکلدا، ساڈا بریک فاسٹ نہیں ایتھوں نکلدا، نہ لنچ نکلدا وے، نہ ڈنر نکلدا وے۔ رجحان بہت کم ہو گیا کتاباں دا، بکس دا۔ جیہڑی اے نا، اوہ کہندی اے کہ اسی سوں جائیے موبائل نال لے کے۔ موبائل تک ای اے بس۔ جی، موبائل تک۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے سر، تسی چار پیڑھیاں توں کم کر رہے او تے ایتھے سٹال کنی دیر توں لا رہے او؟ جی، تقریباً 36واں سال اے جی۔ میرے دادا جی، میرے پردادا جی، میرے ابا جی اور میں اپنے خاندان چ چوتھی پیڑھی چ رشتے کران دے حوالے نال۔ ناچیز نوں شیخ عبدالحق کہندے نیں۔ ٹھیک اے۔ پاکستان دے ہر چینل نوں میں انٹرویو دتا اے اور حکومت وقت نوں ریکویسٹ کیتی اے کہ سانوں شیلٹر دتا جاوے۔ سانوں، میرا مطلب اے کہ دکاناں، مارکیٹ، فوڈ، جس طرح فوڈ سٹریٹ بنائی گئی اے نا، بکس پراپر بک سٹریٹ ہونی چاہیدی اے۔ جدوں اندھیری آندی اے، بارش آندی اے نا، جس وقت ساڈیاں کتاباں بھِج جاندیاں نیں، سانوں بڑا نقصان۔ بہت نقصان ہوندا۔ سر، میں ویکھ رہیا پچھے جیہڑے آ اتے تمبو لگے ہوئے نیں، تسی اپنی مدد آپ دے تحت ہر بندے نے لائے نیں۔ جی، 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 ایہہ دیکھو کتاباں جیہڑیاں نیں، جتیاں شو روم دے وچ لگیاں ہوئیاں نیں۔ ہاں جی۔ سٹار لیٹر تے جتیاں جیہڑیاں شو کیساں تے لگیاں، کتاب زمین تے لگی آ، دیکھ لو تہاڈے سامنے۔ بالکل انج ای، کتاب زمین تے لگی، پورے روڈ تے تہانوں نظر آئے گا تے جتیاں شروع چ۔ حکومت وقت نوں ایہہ مطالبہ ہیگا کہ اسی رینٹ دین واسطے تیار ہاں، ایڈوانس دین واسطے تیار ہاں، پگڑی دین واسطے تیار ہاں، سانوں چھوٹیاں چھوٹیاں 9، 6 دیاں سائز دے نال نال ہر بندے نوں پراپر کیبن بنیا ہووے، شیلٹر، جی، جی، جی۔ دتا جاوے جی، تاکہ اسی، ساڈے اک اک سیل مین دے پچھے 10-10 افراد جیہڑا کفالت کرن۔ چلو بابا جی، ساڈی کوشش وی ایہی اے، ویڈیو بنان دا مقصد وی ایہی ہیگی اے کہ آگاہی آوے عوام نوں۔ ہائی لائٹ کرو جی، جی، ضرور۔ کرو تاکہ اویئرنیس آوے، پبلک نوں پتہ لگے، گورنمنٹ نوں پتہ لگے کہ ساڈے کی مسائل نیں۔ جی، بالکل۔ پرویز مشرف دے دور دے وچ اس وقت دے ڈپٹی کمشنر آئے سن ایتھے، سجاد حسین چوہدری، اوہناں نے ساریاں کولوں شناختی کارڈ دیاں کاپیاں لئیاں تے کہیا جی میں تہانوں ایتھے شیلٹر لے کے دیاں گا جی، دکاناں لے کے دیاں گا جی، ایہہ ہو جائے گا جی، اوہ ہو جائے گا۔ مڑ کے کچھ وی نہیں جناب جی، اوہ مڑ کے آیا ای نہیں واپس، مڑ کے وی ٹرانسفر ہو گئے۔ بالکل، بالکل۔ چلیں بابا جی، ساڈی ویڈیو بنان دا مقصد وی شیخ صاحب ایہی ہیگا کہ جیہڑی بڑی وڈی گل تسی کیتی، کتاباں روڈ دے اتے ہیگیاں نیں تے جتیاں اندر بلڈنگ دے اندر شیشیاں چ لگی ہوئی اے۔ ایسے واسطے ساڈا زوال وی ایہی اے، اسی کتاب توں دور ہیگے آں۔ پین واسطے۔ عبدالحق شیخ صاحب، ایہہ ایہناں دا کارڈ ہیگا وے۔ اچھا، شیخ صاحب دی وی گلاں تسی سنیاں ہیگیاں، تلخ حقیقت ہیگی جیہڑی اوہناں نے بیان کیتی۔ ایہہ ویکھو، ایہہ چیز اوہناں نے بیان کیتی اے کہ روڈ دے اتے تہانوں علم، زمین دے اتے کتاباں تہانوں پئیاں نظر آ رہیاں تے جتیاں جیہڑیاں ہیگیاں اوہ اندر سٹینڈاں چ، شیشیاں چ لگیاں ہوئیاں۔ بہت ہی وڈی گل کیتی۔ اچھا، ہن ایہہ لاسٹ حصہ ہیگا وے جتھے میں ہن پہنچ چکیا واں۔ ایہہ سارا جیہڑا ہیگا بکس ہی بکس ہیگیاں نیں۔ اس طرف وی ویکھو گے، ایہہ ویکھو، ڈھیری لگی ہوئی اے کتاباں دیاں۔ جیہنوں جو وی فلیور چاہیدا ہیگا وے، اوہ ایتھے تہانوں ایزیلی مل جائے گا۔ تھوڑا جیہا ٹائم سپینڈ کرنا پئے گا تہانوں۔ تہاڈے فلیور دے حساب نال ایتھے ہر قسم دی کتاب مل جائے گی تے مناسب قیمت ہیگی۔ کتھے 50 روپے، کتھے 100 روپیہ، کتھے 200۔ علم روڈاں تے پیا اے تے جتیاں شیشیاں چ لگیاں ہوئیاں۔ ایہہ چیز تہانوں اس ویڈیو دے وچ نظر وی آئی اے تے تہانوں شیخ صاحب نے وی دسیا کہ چار پیڑھیاں توں اوہ ایہی کم کر رہے نیں۔ اچھا، ایتھے اک ہور چیز تے میری نظر پئی آ، ویکھو، کتاباں دے نال پتل دے مورتی تے بھانڈے، ایہہ وی سیل واسطے پئے نیں۔ نال ہی بکس وی پئیاں ہیگیاں۔ نور جہاں صاحب، نور جہاں صاحب کہہ تا نال، کیونکہ دلیپ کمار صاحب دی فوٹو نظر آئی اے وچ۔ کافی ستاریاں دی زندگی دے بارے ہوئے گا ایہدے وچ۔ جنرل ضیاء صاحب دی کتاب پئی اے۔ ایہہ انسائیکلوپیڈیا مکتوبات رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم، علامہ عبدالستار عاصم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے بارے ایہہ کتاب ہوئے گی۔ تے ایہہ تسی ویکھو، اوہ سامنے پورٹریٹ نظر آ رہیا تہانوں بابائے قوم دا تے نال محترمہ بی بی شہید دا پورٹریٹ۔ تے اوہدے اگے وی تہانوں بھانڈے نظر آ رہے ہونے، مورتیاں نظر آ رہیاں ہونیاں تے اوتھے نقشہ وی اک لگا، کلوز جا کے ویکھدے وی ہاں۔ تے ایہہ جیہڑا ہیگا ایہدا اینڈ ہیگا وے، دوسری سائیڈ ہیگی اے۔ لو جی، ایہہ پورے پنجاب دا نقشہ لگا ہویا اے تے سامنے خوشاب میرا آبائی دادا پردادا، میرے دادکیاں دا جیہڑا علاقہ اے اوہ خوشاب ہیگا وے۔ خوشاب توں بلونگ کرنے آں۔ پیدائش تے میری لاہور دی اے، باقی ساڈے آباء و اجداد خوشاب دے ہیگے نیں۔ تے ریڈیو چیک کرو تسی۔ اس دور دے وچ ایہہ چیز بہت کم تہانوں نظر آئے گی کدھرے وی۔ کسے گھر تہانوں شادر نادر ایہہ تہانوں ریڈیو نظر آن گے جیہڑے ٹیکنالوجی جدوں آئی سب توں پہلے ایہہ تسی طبلے ویکھو، نال ہی تسی اوہ ویکھو سرنگی جی جیہڑی وجاندے نیں۔ ایہہ وی بکس ہی بکس ہیگیاں نیں۔ تے اپنے ویر شجاعت اعوان نوں اس ویڈیو دے نال ہن اجازت دیو۔ اگر ایہہ ویڈیو تہانوں چنگی لگی اے تے ایہنوں لائک ضرور کرنا تے سبسکرائب اگر نہیں کیتا چینل، ویڈیو چنگی لگی اے تاں ضرور سبسکرائب کر کے جانا، موٹیویشن ملے گی مزید ویڈیو بنان دی۔ تے اپنا بہت زیادہ خیال رکھنا، اس توں ودھ کے اپنے ارد گرد وسن آلیاں دا خیال رکھنا۔ مینوں دیو شجاعت اعوان نوں اجازت، اللہ نگہبان۔